بندیا ایکو پھر آنا دوبارہ اس دنیا سے نہیں آنا. سید وارث شاہ رحمۃ اللہ سرکار فرماتے ہیں کہ کچھ کھٹ لے وقت ہے مور کھائے ویڑا کھٹڑا ہاتھ نہ تخت سنبھالنے دا کس شان تے ہوش بلایا مالدار ہو کے وچ غفلتاں دے کیوں جان کے رخت لٹایا اس نفس شیطان دے لگ آکھے وچ غفلتاں وقت ونجایا اندر چھپ شیطان دے عمل کرنا بار لے کا پیس وٹایا ٹھگا کچر ٹھگیاں نال ٹھگے لقمہ جان حرام دا کھایا امن بیٹھ کے غافلہ بھوک سکوں کیوں چڑیاں تو کھیت چگایا اس ملک وجود دا سر اوکھا او بنا رہبران آیا جس بڑے آخری وقت ہونا ہے او بن لے جان تینوں کسے نال نہ ساتھ لدایا وارث شامیاں بیڑا پار تیرا کلمہ پاک زبان تے آیا ذرا ٹھاک زبان نو گندے آوے رنا وچ تنا میں تو پسر بیٹھوں کسے پاک فریدیا چڑیا اوکھے ویڑے چھڑا سی کون تینوں او میاں وارثا رب دیا ماشاءاللہ